حضرت معاویہ نبی پاک دا سالہ اے، نبی کو کلمہ پڑھائے، میر منشی کاتب الوحی بنائے، نبی دعا فرمائیے، اللہم جلا حادی و مادی، آئے اللہ میرے معاویہ کو آدی تے مہدی بنا۔ حضرت معاویہ دی ایک بہن بی بی ام حبیبہ نبی دی زوجہ مطہرہ، حضرت معاویہ دی دوسری بہن بی بی میمونہ، حضرت حسین دی سس سے حضرت علی اکبر دی سکین نامی۔ ہن تہاڈے نانکے کو میں آکھا لانتی، ہم تساں برداشت کرے ہو؟ علی اکبر دے نانکے کو لانتی آکھو، حسین تے نبی دے سیورے کو لانتی آکھو، قیامت دی منہ چاواں نہیں کھس۔ میرے تیرا خیر خواہ، باقی نیوے پڑی ہوئے تو اج پڑھ ونجو، یہ گانے بجانے دی مجلس تے نہیں ہے، تے دین دے سبق پڑھاون دا پروگرام ہے۔ کتاب سٹیج تے ہے، جناب علی اکبر ہاشمی اور طرح دے پدر، حضرت علی اکبر باپ دی طرف وہ ہاشمی ہے، وہ تر مادر بتائے وہ سکیر، وہ میا کرا بدار ماں دی طرف وہ بنی سکیر تے بنی میا دا رشتے دار رہے۔ حضرت علی اکبر دی والدہ بی بی لیلہ دھی ہے بی بی میمونہ دی، بی بی میمونہ بہن ہے حضرت معاویہ دی، بیٹی ہے حضرت ابو سفیان دی۔ کتاب نبی دے صاحب نے کو ملن کیا، حسین دے سامنے غلام کی آنکھوں پیچھے حسین مت رسی، باقی ملان تو پیالا پیتی کرے، انہیں تو دماغ جاتے کہانی اداسی، اللہ سے یہاں میں تو مقبوط الحواس ہم مگر سمجھنا نہیں کہانی۔ تجھا کیا جواب دے سو، تجھا تو سیانے سردے شریف شرفا خاندانی، پیر کندے کنے بچا بچا کے رکھے نہیں، جان لندہ ہک وٹھوا دانگ مرے جی، جان پانی پانی کی وزی، نبی دے انتخاب تے اعتراض نہ کریں، نبی پاک صدیق دی بیٹی سیدہ عائشہ نال شادی کی تھی، فاروق دی بیٹی سیدہ حفصہ نال شادی کی تھی، حضرت معاویہ دی بہن سیدہ ام حبیبہ نال شادی کی تھی، حضرت زین نے حضرت معاویہ دی بھانجی سیدہ نیلہ نال شادی کی تھی، حضرت معاویہ نبی دے ساورہن حسین دے ساورہن۔ باقی خاندانی چو کوئی بندہ خراب تھی گئے نہ من، یزید خراب ہے نہ من، نوح علیہ السلام دا بیٹا جو خدا دا دشمن تھی گئے پیچھے نوح تے تبرے کروں، حضرت نوح شاگرد خدا دا، حضرت معاویہ شاگرد محمد مرتضیٰ دا، شاگرد کامیاب استاد کامیاب، شاگرد ناکام استاد ناکام، میرے پاک محمد دے شاگرد تے حملہ نہ کریں، نبی متھے نہ لے شاہ، کانو خیار امت لکھتارہم اللہ علیہ صحبت نبی ہی، بہترین جماعت ہے جنہ کو نبی پاک دے سن سات وقت اللہ چونگی دا، نبی دے رشتے وقت اللہ چونگی دا، نبی جی قرابت وقت اللہ پاک نے چونگی دا، نبی سچا نبی دا گھرانا سچا نبی، سچا نبی دے بچے سچے،